اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین۔ قل یا ایہا الکافرون، کہہ دیجئے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، یا ایہا الکافرون، اے کافرو، لا اعبد ما تعبدون، میں اس دی عبادت نہیں کردا جس دی تسی عبادت کردے ہو، وَلَا أَنْتُمْ عَابِدُونَ مَا أَعْبُدُ، اور نہ تسی اس دی عبادت کرنے والے ہو جس دی عبادت میں محمد کرنا وا، وَلَا أَنَا عَابِدٌ مَا عَبَدتُّمْ، اور نہ میں اس دی عبادت کرن والا وا جس دی تسی عبادت کردے ہو، وَلَا أَنْتُمْ عَابِدُونَ مَا أَعْبُدُ، اور نہ تسی اس دی عبادت کرن والے ہو جس دی عبادت میں کرنا وا، لکم دینکم ولی دین، تواڈے لئی تواڈا دین اور میرے لئی میرا دین۔ سامعین محترم،
اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس برحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 30واں پارہ، سورت دا نام سورہ الکافرون۔ اللہ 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 والو، آج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن تواڈے سامنے سورہ الکافرون دی تفسیر انشاءاللہ میں بیان کراں گا۔ قرآن دیو پروانیوں، سورہ الکافرون اس سورہ مبارکہ نو میرے تے تواڈے خالق و مالک نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے مکہ معظمہ دے اندر نازل فرمایا۔ اس سورہ مبارکہ دیاں کل 6 آیات نے، اور ترتیب دے لحاظ دے نال یعنی نزول دے اعتبار دے نال اے سورہ مبارکہ دا 18واں نمبر ہے، اور قرآن پاک دی ترتیب دے مطابق اس سورہ مبارکہ دا 109 نمبر ہے۔ اور ایک رکوع دے اوپر اے مشتمل ہے۔ قرآن دیو پروانیوں، سورہ الکافرون حدیث پاک دے الفاظ نے اور اس حدیث دے راوی نے جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما او بیان کردے نے کہ حجۃ الوداع دے موقع تے آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اطواف کردیا ہویا حجۃ الوداع دے موقع تے آقا علیہ الصلاۃ والسلام مقام ابراہیم تے پہنچے
تے آقا علیہ الصلوۃ والسلام نے اس مقام تے اس آیت مبارکہ نو تلاوت فرمایا۔ اعلان خداوندی کلام رحمان آواز آ رہی ہے۔ مولا فرماندے نے وَاتَّخِذْ مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نہ اس آیت دی تلاوت کر دے، اور پھر آقا علیہ الصلوۃ والسلام مقام ابراہیم تے بیت اللہ دے درمیان وچ تے بیت اللہ نو سامنے بیت اللہ اور ادھر مقام ابراہیم تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام اس مقام تے 2 رکعت نماز ادا کردے نے، اور یہ 2 رکعتاں جیڑیاں نے حدیث پاک دے الفاظ نے جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما بیان کردے نے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے اے جیڑیاں 2 رکعتاں نے، پہلی رکعت اندر آقا علیہ السلام سورہ الکافرون دی تلاوت کردے نے، اور دوسری رکعت اندر آقا علیہ الصلوۃ والسلام نے سورہ اخلاص قل هو اللہ دی تلاوت کی تھی۔ اور یہ حدیث صحیح مسلم دی ہے تے قرآن دیو پروانے ہو اجے سمجھ نہیں آئی، آئے کو اور میں حدیث دوڑی خدمت اندر پیش کر دے وہاں۔ اس حدیث دے راوی نے جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی، جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی علیہ الصلوۃ والسلام صبح دیاں جیڑیاں فجر دیاں پہلیاں 2 سنتاں نے، فجر تو پہلے جیڑیاں 2 سنتاں پڑھ دے ہو نا، آقا علیہ الصلوۃ والسلام اکثر انہاں 2 سنتاں دے اندر آقا پہلی رکعت اندر سورہ الکافرون دی تلاوت فرماندے تے دوسری رکعت اندر آقا علیہ السلام قل هو اللہ پڑھ دے۔ گل ہو رہی ہے سورہ الکافرون دی تفسیر تے دھیان رکھیا جے، توجہ رکھیا جے، اور اے روایت بھی صحیح مسلم دی ہے۔ اور آؤ تیسری روایت سن لو، اس حدیث دے راوی نے سیدنا جناب فروہ بن نوفل رضی اللہ تعالیٰ عنہ وہ بیان کر دینے کہ ایک آن والا آیا، آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا تے آکے آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم، سونیا محبوبہ اے اللہ دے رسول جی مینوں کوئی وصیت کر دیو، سونیا محبوبہ کوئی وصیت کرو تاکہ اس وصیت دے اتے میں عمل کر لواں۔ تے جگاں دے پیر میرے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے ہو سوال کرن والیا وصیت لینا چاہنا تے آپ وصیت سن لا۔ رات نو سون لگیا، رات نو سون لگیا
آقا فرماندے نے سورہ الکافرون دی تلاوت کریا کر۔ ویسے آیت الکرسی پڑھنا سون تو پہلے رات دے جڑے اذکار نے، سون تو پہلے جڑے اذکار نے انہاں وچ آیت الکرسی پڑھیا کرو۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ آیت الکرسی پڑھ کے سوندا ہے اللہ رب العزت اپنے دو نورانی فرشتیاں دی ڈیوٹی لا دیندے نے، اے بندہ سو جاندا ہے۔ اللہ فرماندے نے اے میرے فرشتے ہو، اے میرے بندے لئی ساری رات تساں دعاواں کرنیاں نے۔ بندہ سو گیا، آیت الکرسی پڑھی، کتنا پیارا عمل ہے۔ اسی طرح حدیث پاک دے الفاظ نے کہ جیڑا بندہ رات نو سون لگیا سورہ ملک تے سورہ سجدہ اے دی تلاوت کر کے سوندا ہے، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے اے دو جیڑیاں سورتاں نے اے انسان نو اپنے پڑھن والے نو عذاب قبر کولو محفوظ کر لین گیاں۔ اللہ سانو پڑھن دی توفیق نصیب فرمائے۔ میرے ویر میرے برادر، سورہ الکافرون اے دیاں 6 آیات نے، اور اس سورہ مبارکہ نو میرے تے تواڈے خالق و مالک نے جناب امام کائنات علیہ الصلاۃ والسلام تے مکہ معظمہ دی اندر اتاریا۔ اور ہن توجہ میری طرف، میرے ویر میرے برادر ذرا غور کر لینا۔ سورہ الکافرون اے دا پہلا جیڑا لفظ ہے، یعنی جنوں آدھے نا کہ چارے کل رات نو پڑھ کے سویا کرو، چارے کل اے دے تو مراد قل هو اللہ احد، نمبر 2 قل اعوذ برب الفلق، نمبر 3 قل اعوذ برب الناس، اور نمبر 4 قل یا ایھا الکافرون۔ پہلا لفظ ہے قل، قل دا معنی ہے کہہ دیجئے اے محمد صلی اللہ، درود ذرا گج کے پڑھ لیا کرو، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن رب اعلان کر رہا ہے، فرمایا سونیا اپنی زبان نبوت وچوں تسی آپ اعلان کر دیو۔ اعلان کون کروا رہا ہے؟ پیغام کون دے رہا ہے؟ رب۔ کون دے رہا ہے؟ رب دی ذات پیغام دے رہی ہے، رب دی ذات حکم دے رہی ہے، رب دی ذات اے میسج دے رہی ہے۔ فرمایا سونیا محبوبہ تسی اعلان کر دیو۔ اللہ کی اعلان کراں؟ فرمایا قل یا ایھا الکافرون، سونیا کہہ دیو یا ایھا الکافرون، اے کافرو، اے کافرو۔ اور ایک بات نوٹ کر لو، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ عظیم البرتر نے آمنہ دے لال نو بڑا ہی نرم دل بنایا، بڑا ہی نرم دل، یعنی سختی نہ کرن والا،
نرم دل، رؤوف الرحیم، لوگاں دیاں سختیاں نو درگزر کرن والا۔ کفار مکہ نے گالیاں کڈیاں، آقا نے جواباً گالی دیتی نہیں، درگزر کر گئے۔ کفار مکہ نے تانے تے مینے مارے، آمنہ دے لال نے درگزر کر دے، اور انہوں نے آقا علیہ السلام دے راہ وچ کنڈے وچھائے، لیکن آمنہ دے لال درگزر کر گئے۔ ہائے انہاں پتھر مارے، آقا دا جسم لو لوانے، لیکن میرے آقا درگزر کر گئے۔ انہاں پتر مرن دے حالاں لوگ کسی دا کوئی فوت ہو جائے، لوگ آ کے دشمن جیڑا ہے وہ بھی اظہار افسوس کر لیندا ہے، وہ بھی آ کے افسوس کردا۔ آقا علیہ السلام دے بیٹے فوت ہوئے تے مکے دے کافراں نے افسوس نہیں کیتا، بلکہ تانے تے مینے مارے، کہن لگے چنگا ہویا جے تیرے پتر دنیا تو چلے گئے، اللہ میری توبہ ثم اللہ میری توبہ۔ لیکن آقا علیہ السلام نے اے بھی درگزر کر گئے، انہاں گالیاں کڈیاں، آقا درگزر کر گئے، انہاں جادوگر آکھیا، آقا درگزر کر گئے، انہاں دیوانہ تے پاگل آکھیا، آقا درگزر کر گئے۔ انہیں نرم دل۔ ہائے، اور توجہ میری طرف، امام رازی نے تفسیر کبیر دے اندر بڑی پیاری بات نقل کی تھی، اور لفظ کل تے 45 توجیحات انہاں بیان کیتیاں نے، 45 توجیحات تفسیر کبیر دے اندر امام رازی رحمہ اللہ نے، اور انہاں توجیحات دے اندر ایک توجیح جیڑی ہے وہ یہ بیان کیتی کہ رب کہہ رہے ہیں سونیا اے میری طرفوں اعلان کر دے۔ اللہ کی اعلان کراں؟ فرمایا قل یا ایھا الکافرون، کہہ دیو اے کافرو۔ حالاں یہ بھی کیا جا سکتا سی یا ایھا الکافرون، یہ بھی کیا جا سکتا سی، لیکن یہ کیوں نہیں کیا؟ حالاں یہ بھی تے رب دی طرف ہوئی سی نا، تے ادھر ہن آقا علیہ السلام اور وہ کفار مکہ سوچ دے کہ چنگا ہے رؤوف الرحیم نبی بنایا ہے، چنگا رحمت للعالمین بنایا ہے، نالے رحمت للعالمین تے نالے انداز ایک کافرو۔ ہائے، اس واسطے لفظ کل اتار کے رب نے یہ ساری بات اپنے ذمے لے لئی۔ اے کفار مکہ تانوں محمد نہیں کہہ رہا بلکہ رب رحمان کہہ رہے ہیں۔ کون کہہ رہے ہیں؟ رب کہہ رہے ہیں۔ فرمایا قل یا ایھا الکافرون۔ اور دوسری بات ذرا نوٹ کر لو، اللہ عظیم البرتر نے نا جناب موسیٰ علیہ السلام نو اور جناب ہارون علیہ السلام نو اللہ عظیم البرتر نے جناب موسیٰ علیہ السلام طبیعت دے سخت سن، طبیعت بولو، طبیعت اندر سختی سی۔ اور بنی اسرائیل دا وہ واقعہ مشہور ہی ہے نا، سنیا قرآن پاک اندر، وہ آیا تو جناب موسیٰ علیہ السلام نے کسون مار کے مار دیتا، سختی سی نا۔
اور جدوں آئے ہائے کتاب لین گئے نا تو رات واپس آئے تے ویکھیا قوم جیڑی ہے وہ بچھڑے دی پوجا پہ کر دی. تو جناب موسیٰ علیہ السلام اپنے بھائی ہارون نو پیچھے چھڑ کے گئے اور آؤندیاں ہی ویکھیا کہ قوم بچھڑے دی پوجا پہ کر دی ہے. ہارون تو کی کردا رہا؟ آ کے اپنے بھرا دے چہرے تے تماچا مار دیتا. طبیعت دی سختی سی نا. ہائے اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام نو اور جناب ہارون علیہ السلام نو اللہ فرماندے نے اے موسیٰ جاؤ دونوں فرعون دی طرف چلے جاؤ. کتھے؟ بولو فرعون. رب نے بھیج دیتا تے نال ایک پیغام دیتا. فرمایا اے موسیٰ فرعون والے چلے ہیں تے ذرا خیال نال سختی نہیں کرنی. کی آکھیا؟ سختی. بولو سختی نہیں کرنی. ہائے اور خدا دی قسمیں ایتھے بھی رب نے بڑا سبق دے دیتا ہے اور خاص کر کے سانو کہ تبلیغ اور انداز واض و نصیحت دا انداز ایسا ہونا چاہیے کہ جدے وچ سختی نہ ہوئے. جدے جنی نرمی ہوئے گی اونی بات لوگاں دے دل و دماغ اتے بیٹھ جائے گی. اللہ فرماندے نے موسیٰ جی رب جی ہن فرعون ول تو چلے ہیں تے نال اپنے بھائی ہارون نو بھی لے جا تے سختی کرنی. بولو سختی سختی نہیں کرنی. تسی آکھو گے جنابے کتھے لکھے ہے؟ اے پارہ 16 تے سورت دا نام سورۃ طٰہٰ. آواز آندی ہے مولا فرماندے نے اذهبا الی فرعون اذهبا الی فرعون انه طغى فقولا له قولا لینا لعله يتذكر او يخشى. اللہ فرماندے نے اے موسیٰ اے کلیم اللہ فرعون دی طرف چلے جاؤ اور انہوں جا کے واض و نصیحت کرنی ہے. توحید دا پیغام دینا ہے, توحید دا درس دینا ہے, توحید دی واز کرنی ہے. لیکن اے میرے موسیٰ دو میں چلے جاؤ لیکن جا کے سختی کرنی. اے قرآن یزدانی اپنے کولو گل نہیں کر رہا. فرمایا سختی نہیں کرنی. او میاں ادھر جناب موسیٰ علیہ السلام اللہ منع کر رہے نے. فرمایا جا کے سختی نہیں کرنی کیونکہ وہ دے پہلے ہی سخت طبیعت دینے. لیکن میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ عظیم البردر نے بھیجے ہے. فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ ان کفار دے سامنے توحید سناؤ دیا نرمی برتنی. فرمایا نرمی نہیں برتنی. ادھر آکھیا ہے میرے موسیٰ فرعون والے چلے ہیں سختی نہیں کرنی. لیکن آمنہ دلال نو رب پہ بند کر رہے ہیں. اور میاں قرآن دا اعلان ہے سورت دانا سورت توبہ ہے آیت نمبر 73 ہے. فرمایا یا ایوہ النبیو یا ایوہ النبیو اے میرے نبی یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم.
فرمایا سونیا جدوں بھی کفار نال بات کرنی ہے منافقین نال بات کرنی ہے تے نرم لہجہ رکھنا نرم لہجہ نہیں رکھنا وَغْلُظْ عَلَيْهِمْ ایتھے نرم لہجہ نہیں رکھنا او جناب موسیٰ نو پابند کیتا ہے کیوں اس واسطے کہ موسیٰ علیہ السلام دی طبیعت اندر سختی ہے لیکن آمنہ دلال نو اس واسطے حکم دیتا ہے سونیا وَغْلُظْ عَلَيْهِمْ ہونے تھے نرمی نہیں برتنی سونیا محبوبہ نرم لہجے نال گل نہیں کرنی کیوں اس واسطے آقا علیہ السلام دی تے پہلے ہی نرم طبیعت ہے میرے ویر میرے برادر فرمایا قُلْ يَا أَيُّهَا الْكَافِرُونَ سونیا کہہ دیو اے کافرو کی آکھیا اے کافرو اللہ اللہ میرے ویر میرے برحالہ کافر بھی تے جان دے سن اے جو کلام اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے گولو نہیں سنا رہا بلکہ رب دا کلام ہے انہوں نے بھی پتہ ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم اعلان نہیں کر رہے بلکہ رب اعلان کر رہے ہیں محمد دے ذریعے کر رہے ہیں قُلْ يَا أَيُّهَا الْكَافِرُونَ قرآن دیو پروانیو اجے نہیں سمجھ آئی آؤ نظر غور کر لو اے سورہ کافرون دا نازل ہون دا پیش منظر تے پسے منظر وے کہ کافر آئے دن آؤندے کافر آئے دن مصطفیٰ علیہ السلام کو لے آؤندے رہندے تے آکے نہ لالچ دین دے کدے کسے چیز دا کدے کسے چیز دا اور جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما او بیان کر دینے کہ ایک دن نا ایک قریشیاں دے سردار چار آئے کنے چار سردار آئے اور وہ چار جیڑے سردار نے انہاں دا نا کیے آس بن وائل نمبر 2 اسود بن مطلب نمبر 3 ولید بن مغیرہ اور نمبر 4 امیہ بن خلف یہ بڑے وڈے سردار سن مکے دے یہ چودھری آئے تے آکے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم جے تو مال چاہنا ہے تے اسی سارا مال لے آکے دے تیرے قدمہ وچ نشاور کر دینے جے تو روپیہ پیسہ چاہنا ہے سونا چاندی چاہنا ہے مال و دولت دا لالچے تے اسی سارا مال سونا چاندی لیا کے تیرے قدمہ میں نشاور کر دینے اینا مال دے دیں گے کہ تو مکے دے اندر امیر ترین شخص ہوئیں گا نمبر 2 آندے نے جیتے ہو خواہش رکھنا کسے عورت دے نال شادی کرن دی تے اسی عورتاں لے آکے تیری خدمت اندر پیش کر دینے جیڑی عورت وال انگلی دا اشارہ کریں گا او عورت تیرے نکاح وچ دے دیاں گے آقا فرماندے نے
اچھا ہور کو جاندے ہو تے دسو۔ اونا آکھیا جناب جے ہور کچھ بھی تینوں چاہیدا تو مطالبہ کر، منہ منگ سی پوری کرن واسطے تیار ہاں۔ آقا علیہ السلام فرماندے نے اچھا ہور کوئی گل ہے تے او بھی کر لو۔ کہن لگے میاں جے اے گل بارے نہیں نا تے پھر انج کر، 1 سال تو ساڈے الہاں دی، ساڈے معبوداں دی، 1 سال تو ساڈے معبوداں دی الہاں دی پوجا کر، تے اسی سارے اگلے سال تیرے کلے رب دی عبادت کریں گے۔ آقا خاموش نے، بولو آقا۔ آقا نے اجے کوئی جواب نہیں دیتا تے عرشاں تو جبریل آ گیا، قرآن لے کے آ گیا۔ اللہ عظیم البرتر فرماندے نے اے جبریل جی رب جلیل کی حکم کیا ڈرے، فرمایا اے قرآن لے جا تے جا کے میرے محمد دے نازل کر دے۔ اللہ جی کی اعلان ہے، فرمایا جبریل قرآن لے جا، سورہ کافرون لے جا، فرمایا قل یا ایھا الکافرون اے کافرو۔ جبریل آئے آ کے قرآن نازل کر دیتا ہے، سونیا محبوبہ اعلان کر دیو، فرمایا قل یا ایھا الکافرون اے کافرو لا اعبد ما تعبدون، میں انہاں الہاں دی عبادت نہیں کردا جنہاں دی تسی کردے ہو، میں انہاں دی نہیں پوجا کر سکدا، میں انہاں نو رب دے مقابلے وچ شریک بنا سکدا۔ فرمایا میں انہاں دی عبادت نہیں کر سکدا۔ لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد، اور نہ ہی تسی او میرے رب دی عبادت کر سکدے ہو۔ فرمایا والا انتم عابدون ما اعبد، اور نہ تسی اس دی عبادت کرن والے ہو، یعنی تسی او دی عبادت نہیں کردے جیڑے رب دی میں عبادت کرنا وا۔ کی مطلب؟ تواڈے الہ تانوں مبارک تے میرا الہ مینوں مبارک۔ اے سورہ کافرون رب نے اتارتی، سونیا ویکھی کتے انہاں دیاں گلاں چ نہ آوی۔ قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انا عابد ما عبدتم، اور نہ ہی میں اس دی عبادت کرن والا واں جی دی عبادت تسی کردے ہو، ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین۔ اے سورہ مبارکہ نو عرشاں والے خدا نے اتار دیا۔ آقا علیہ السلام نے صاف اعلان کر دیتا، او مکے والے ہو تواڈے الہ اے جنہاں دی تسی پوجا پہ کر دے ہو، لات عزا ہبل، او جنہاں نو رب دے علاوہ تسی حاجت روات مشکل کشا سمجھئے،
اے تے اپنے نفع نقصان دے بھی مالک آ جڑے تسی اور اے بیت اللہ جیڑا توحید دا مرکز سی توحید دا محور سی اور جنوں سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام نے توحید دا مرکز بنایا، اسے بیت اللہ دے اندر مشرکین مکہ نے 360 بت کٹ کے رکھ دیتے۔ اے بیت اللہ نو شرک دا گہوارہ بنا لیا اور پھر اے بیت اللہ دا ننگے طواف کر دے۔ اللہ میری توبہ ثم اللہ میری توبہ، مشرکین مکہ ننگے طواف کر دے بیت اللہ دا۔ میرے ویر میرے برادر اے ذرا غور کرنا، اور ایک بات اور نوٹ کر لو، آقا علیہ السلام فرماندے اوے انہاں دی تسی رب تو علاوہ کیوں پوجا پہ کر دے ہو؟ یہ تے اپنے نفع نقصان دے بھی مالک نہیں۔ تے مشرکین مکہ انہاں دا ذرا عقیدہ نوٹ کر لو۔ مشرکین مکہ کی آندے؟ الا للہ الدین الخالص۔ آقا فرماندے او مکے والے ہو، جیڑا خالص دین ہے نا اس دے اندر کیوں ملاوٹ کر دیو؟ شرک دی، بدعت دی، رسومات دی۔ تے کہن لگے والذین اتخذوا من دونہ اولیاء ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفی۔ آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی انہاں دی عبادت جیڑی ہے اس واسطے کرنے کہ اے سانو رب دے قریب کر دین گے۔ کی آندے سانو رب دے قریب کر دین گے، اس واسطے اسی انہاں دی عبادت کرنے ہیں۔ ہائے ہائے، تے آقا علیہ السلام فرماندے نے اے مکے والے ہو، اے کافر ہو، او انہاں دی عبادت پہ کر دیو۔ تے اتو آواز آئی سونیا ذرا انہاں نو پوچھنا اے چند سورج زمین آسمان انہاں دا خالق کون ہے، مالک کون ہے، رازق کون ہے؟ تے کی جواب دین دے؟ آ قرآن سن لو، اے میری بات نہیں بلکہ رب دا قرآن۔ فرمایا سونے انہاں نو ذرا سوال کرو نا، وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ۔ سونے انہاں نو ذرا سوال کرو، وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ لَيَقُولُنَّ اللَّهُ فَأَنَّىٰ يُؤْفَكُونَ۔ انہاں نو جدو سوال کر دے آقا پوچھ دے نا دسو اے زمین و آسمان تے چند سورج اے دا خالق کون ہے، انہوں بنان والا کون ہے؟ تے آندے نے لا یقولون اللہ، آندے نے ربی ہے۔ کی آندے نے؟ اور خدا دی قسمیں کدی موازنہ کر کے ویکھیے نا اج دے پاکستانی مشرکاں دا تے کفار مکہ، لیکن اج دے ساڈے دور دا مشرک پاکستانی تے ہندوستانی مشرک رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ اے مکے دے کفار جیڑے نے انہاں نالوں بھی 100 رتیاں اگے لنگ گئے ہیں۔ انہاں نو پوچھو، ہاں انہاں نے تے جناب ونڈے ہوئے ہیں نا، آلیہ جویری کون ہے؟ اے جی اولاد دیندا ہے، اے رزق دیندا ہے، اے سارا ٹھیکہ ہی ادھر دے دیتا۔ تے پاک بدن کون ہے؟ اے جی جو منگو دے دیندا ہے۔
انا للہ و انا الیہ راجعون۔ تو ادھر کفار مکہ انہوں نے سوال کیتا جاندہ، ایک لاسانی سرکار ہے فیصل آباد سائڈ تھی، توبہ اللہ میری توبہ، وہ آندہ بارش بھی میں ہی برسونا، آکھو استغفر اللہ۔ ایسے جھوٹا اور ایسے جاہل، توبہ اللہ میری توبہ، او دعوے تے مشرکین مکہ نے نہ کیتے جیڑے آج دے پاکستانیاں کر لیں۔ کی دی گل کرنی ہے؟ تو ایک ہے ڈوگر ملازم سین، وہ پتہ کی آندہ تقریب جی کئی آندے اللہ سے مانگو، اللہ سے مانگو، اللہ سے مانگو، تو بھئی اور منگنا کدے کولوں ہے؟ کدے کولوں منگنا ہے؟ اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ اے عالم نہیں، اے جاہل نے، بولو اے کون نے؟ اور لوگاں دے جیڑے ایمان تے ڈاکہ مارے خدا دی قسمیں، اور رات دے چگے پنن والا چھوٹا ڈاکو ہے، اور دکان نو لٹن والا چھوٹا ڈاکو ہے، اور میاں اور بسان دے اندر داخل ہو کے ڈکیٹی کرن والا چھوٹا ڈاکو ہے، رائی مسافرانو لٹن والا چھوٹا ڈاکو ہے۔ ایس کتاب دے اتارن والے دی قسم ہے سب نالو اگر کوئی بڑا ڈاکو ہے تے او ڈاکو ہے جڑا لوگاں دے ایمان اتے ڈاکہ پہ مارتا ہے۔ کیوں بھی گل ٹھیک ہے کہ نہیں؟ بولو ٹھیک ہے کہ نہیں؟ ہے او بھی ڈاکو نے، ہے یہ بھی ڈاکو۔ فرمایا سونیا انہاں نو سوال کرو نہ پوچھو، وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ لَيَقُولُنَّ اللَّهُ۔ انہاں نو پوچھو زمین نو بنان والا کون ہے، آسمان بنان والا کون ہے، چاند تے سورج نو مسخر کرن والا کون ہے؟ تے کی جواب دیں دے نے؟ لا یقولن اللہ۔ اے رب بھی سب کچھ کر دے۔ فَأَنَّا يُؤْفَكُونَ۔ اچھا تے رزق کون دیندہ ہے؟ اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر لہ ان اللہ بکل شیء علیم۔ آندے نے رزق بھی تے رب بھی دیندہ ہے۔ کی آندے نے؟ رب دیندہ ہے۔ کون؟ مشرکین مکہ۔ تے اگلی بات سنو، وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ نَزَّلَ مِنَ السَّمَاءِ مَاءً۔ فرمایا سونیا انہاں نو پوچھو آسمان تو بارش کون برساندا ہے، فَأَحْيَا بِهِ الْأَرْضَ۔ تے اے جیڑی زمین ہے من بعد موتها، اس مردہ زمین نو زندہ کون کردا؟ کی مطلب ہے؟ اے دے وچوں اے پھل پیدا کون کردا ہے؟ اے دے جو رزق پیدا کون کردا ہے؟ اے دے جو جناب اے درخت جیڑے نے جو نظر آ رہی ہیں، فصلات نظر آ رہی ہیں، فرمایا ہائے فَأَحْيَا بِهِ الْأَرْضَ مِن بَعْدِ مَوْتِهَا۔ تے سونیا انہاں نو پوچھو تے کی جواب دیں گے؟ لا یقولن اللہ۔ آندے نے رب بھی کردہ ہے۔ کی آندے نے؟ رب کردہ ہے۔ اچھا جے سارا کچھ رب کردہ ہے انہاں دی تسی پوجا کیوں کردے ہو؟ تے او آندے نے سونیا انہاں دی پوجا اس واسطے کرنے ہیں اللہ لیقربونا الاللہ زلفا۔ اے سانو رب دے قریب کر دیں گے۔ کی آکھیا سانو؟
اور ایک بات اور نوٹ کرو، یہ بیت اللہ دا طواف کر دے نا جدو مشرکین مکہ، بیت اللہ دا طواف اپنے کولو بات نہیں کر رہا، صحیح مسلم دی حدیث ہے، اور راوی نے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما وہ بیان کر دینے، حدیث دے الفاظ سن لو، کان المشرکون، مشرک لوگ جدو بیت اللہ دا طواف کرنا ہوندے، کان المشرکون یقولون، تے کی آندے لبیک لا شریک لک، کی آندے لبیک لا شریک لک، قال فیقول رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویلکم ویلکم قد قد فیقولون، آقا فرماندے ہو بس کرو، رک جاؤ، اتنا ہی بڑا ہے، لبیک لا شریک لگا، آقا فرماندے رک جاؤ، ہن اگے نہ کوئی کہا جے، یہی بہتر ہے، لیکن ویلکم ویلکم قد قد فیقولون، تے پھر کی آندے الا شریکن ہوا لگا، الا شریکن ہوا لگا تملکہ وما ملک، نال آندے اللہ تیرے علاوہ کوئی نہیں پر ایک ہے وے، ایک ہے وے، ہائے آقا علیہ السلام فرماندے ویلکم ویلکم، اور تسی برباد ہو گئے، اور تسی تباہ ہو گئے، رب نال شریک پہ بنا دے، انہاں تے ایک نو بنایا تے برباد ہو گئے، تے اسی جیڑی ٹھیری ویکھی اوتھے ہی متھا چکا لیا، کیوں بھی ایویں ہے نا، جیڑی قبر تے سبز چادر ویکھی اسی اوتھے ہی ڈگ پے، انا للہ و انا الیہ راجعون، میرے ویر میرے برادر اللہ سمجھ عطا فرمائے، ہائے ہائے فرمایا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما عابد، قل یا ایھا الکافرون، تو بعد اگلیاں جڑیاں چار آیات نے نا، اے میں نے مفہوم دے اعتبار نال ایک کی نے، میں نے اور مفہوم دے اعتبار نال گل ایک ہی ہے انہاں چوں آیات، بعض آندے ایک سوال ہے تھے کہ جدو رب نے پہلے جو آہ دیتا لا آبدو ما تعبدون، پھر آکھیا والا انتم عابدون ما اعبد، جدو گل ہی ایک سی تے پھر اگلیاں دو آیات دے اندر یہ بات کیوں کی تھی، اور اگلیاں دو آیات یعنی آیت نمبر 2 اور 3، آیت نمبر 2 اور 3 ایدی تاکید وچ اللہ نے 4 اور 5 اتاریاں، 4 اور 5، اور آخری آیت فرمایا لکم دینکم، لکم دینکم، او مکے والے ہو، لکم دینکم ولی دین، تواڈے واسطے تواڈا دین تے میرے واسطے میرا دین، اے سننا ذرا، لکم دینکم ولی دین، اس دا معنی کی ہے، نمبر 1 مفسرین نے 3 معنی دے بیان کیتے نے، توجہ میری طرف، فرمایا لکم دینکم ولی دین،
پہلا معنی یہ وے اے مکے والے ہو تہاڈا موقف توحید دا انکار کرنا، توحید دا انکار کرنا، تے میرا موقف یہ وے کہ میں توحید دا پرچار کرنا وا، تسی توحید دا انکاری ہو تے میں توحید دی دعوت پہ دینا وا۔ لکم دینکم ولی دین، تواڈے واسطے تواڈا دین تے میرے واسطے میرا دین۔ کی مطلب ہے کہ تسی توحید دے انکاری ہو، تسی توحید دے منکر ہو، تسی اللہ دی وحدانیت دے انکاری ہو، تسی اللہ دی وحدانیت دے منکر ہو، تے میں اللہ دی توحید دا اعلان کرنا وا، پرچار کرنا وا، نکارے کھڑکانا وا۔ لکم دینکم ولی دین۔ تے نمبر 2 فرمایا دوسرا معنی لکم دینکم، اے مکے والیو تواڈے اعمال دی سزا، تواڈے اعمال دی جیڑی ہے او سزا ملے گی، تے میرے جیڑے اعمال نے او دی جزا مینوں ملے گی۔ تواڈے اعمال انہاں دی سزا ملے گی تے جیڑے میرے اعمال نے انہاں دی اللہ مینوں جزا دے گا۔ نمبر 3 فرمایا لکم دینکم ولی دین، اور دین دا ایک دین دے لفظی معنی، دین دا دین اے دے لفظی معنی نے حساب، دین دا لفظی معنی کی ہے؟ بولو کی ہے؟ حساب۔ جس طرح سورۃ الفاتحہ پڑھنے آنا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، مالک پڑھ لو، مالک یوم الدین، یوم الدین، اے اللہ تو مالک ہے حساب قیامت دے دن دا، تو دین دے لفظی معنی نے حساب۔ فرمایا اے مکے والے ہو تواڈے اعمال دا حساب ہوئے گا تے میرے اعمال دا بھی حساب ہوئے گا۔ تواڈے اعمال جڑے نے او شیطانی نے، تواڈے اعمال بولو شیطان نو راضی کرن والے نے، تو لہذا تانوں سزا ملے گی، تے میرے اعمال اللہ دی رضا واسطے وے تے اللہ مینوں او دی جزا دے گا۔ آخری بات لکم دینکم ولی دین، بعض مفسرین نے لکھا ایک معنی عادت، فرمایا اے مکے والے ہو لکم دینکم ولی دین، تواڈیاں عادتاں جیڑیاں نے او شیطان نو پسند نے، تواڈیاں عادتاں او شیطانی نے کیا کیا، تواڈیاں عادتاں تواڈے اعمال شیطانی نے، تانوں شیطان آ کے دسدا ہے، تانوں آئے دن شیطان آ کے پڑھاوندا ہے۔ فرمایا تواڈیاں عادتاں جیڑیاں نے او شیطانی نے، تواڈیاں عادتاں شیطان نو پسند نے، تے میری عادت میرے رحمان نو پسند ہے۔ تواڈیاں عادتاں کی نے؟ رب نال شرک کرنا، تے میری عادت دے وے کہ لوگاں نو شرک تو دور کر کے توحید دے راہ پانا۔ میری عادت کی ہے لوگاں نو پکڑ پکڑ کے شرک کولو دور کرنا، بدعات کولو دور کرنا، رسومات کولو دور کرنا۔ لکم دینکم ولی دین۔ یار زندہ صحبت باقی
ان الفاظ اتنے اتفاق کرنے ہیں، دعا کرنے ہیں، اللہ صحیح مانے دے مینوں تے تانوں اللہ قرآن اور حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔ سورہ الکافرون دی تفسیر مختصر او میں تواڈے سامنے بیان کیتی ہے، اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے، اللہ توحید دا سچا پیروکار بنائے، اللہ شرک دی غلاظت کولو محفوظ فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔